حضرت عمر والا عقیدہ بناؤ اپنے کولوں مسئلے نہ بنایا کرو کئی بندے اور جی جیڑی مسواک ہے نا یہ اگر گٹھ تو چھوٹی ہوئے تے اے جائز نہیں اے دے اتے شیطان ہونٹے لیندا ہے میں کہا اس کنجر نو پورے والے دے رکشے نہیں لب کسے رکشے دے چڑھ جائے تو ہمیں کولوں گلا بنائی جاندے اکھے جی وہ دے تے جناب وہ جیڑی گٹھ تو چھوٹی مسواک ہوئے نہیں کرنی چاہیے پھر عجیب عجیب گلاں کر دے نے اے جناب ککر دی مسواک بابا جی دی قبر دے کول بابا جی لت بھن دیندے نے بن دی مسواک بابا جی باں توڑ دیندے نے خدا دا خوف کرو ساڈے جیوندیاں بابیاں دی توہین نہ کرو اسی مر جاواں گے سولیاں تے چڑھ جاواں گے کیما کروا لواں گے مگر بابیاں دی توہین برداشت نہیں کراں گے نالے بابے کہندے ہو نالے کہندے ہو جڑا مسواک لا کے لیا بابا جی ہاتھ توڑ دیندے نے کدی بابیاں بھی یہو جہے کم کیتے نے کہ مسواک لان والے دی لت توڑ دین تے کئی پھر ایویں کہندے واقعی یار میں بھی ایک دن نا مسواک لان جا رہا تھا تے مڈ دے وچوں آواز آئی سی خدا دا خوف کی کردے پھر